السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ نریاں گلاں ای نئیں، وعدیاں توں لے کے تے تکمیل تک دا سفر۔ ایتھے کر کے پانی والا بور ہوئے دا تے نال ہی فلٹر لگ جائے دا، فلٹر لگے گا۔ ایہہ آؤندا جاندا، ایدھر کیمرہ مارو، ایہہ راستے والے اودھر آؤندے جاندے جی، مطلب کہ پانی پین گے۔ ٹھیک ہے جی، جدوں فلٹر لگ جاوے دا۔ الحمدللہ، الحمدللہ، فلٹر والا کم مکمل ہو گیا ہے۔ ایہہ 4.4 ٹوٹیاں لائیاں نیں باہر، تاکہ جیہڑے عوام لوگ ایتھوں پانی کھڑنا چاہندے نیں، فلٹر والا صاف پانی، اوہ کھڑن گے، پین گے تے دعاواں دین گے، کیونکہ پانی دا بڑا مسئلہ سی، مسجد دا پانی بڑا گندا سی۔ ایہہ جیہڑا بور ہویا اے، ایہی بور مسجد دا بور اے، ایہی بور فلٹر دا بور اے۔ اور میں دعا کرنا کہ جنہاں جنہاں نے وی بور والیاں نوں روٹی کھوان توں لے کے، تھوڑے تھوڑے چھوٹے چھوٹے کم توں لے کے، پیسیاں توں لے کے، جیویں جیویں وی اس فلٹر والے کم دے وچ، پانی والے بور والے کم دے وچ، جیویں جیویں وی، جنے جنے وی، جنا جنا وی حصہ پایا ہے، اللہ پاک دی ذات اوہناں ساریاں دا قبول و منظور فرماوے اور ایہہ صدقہ جاریہ اللہ پاک دی ذات اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرماوے۔ میں اک دسنا ایہہ چاہنا کہ ایہہ جیہڑے نیکی دے کم ہوندے نیں، ایہہ وکھاوے واسطے نہیں کیتے جاندے، لیکن کدی کدی وکھانا اس واسطے ضروری ہوندا ہے کہ ویکھن والیاں دے وچ وی جذبہ پیدا ہووے، شوق پیدا ہووے، اوہناں چ وی شعور پیدا ہووے۔ سو ایہہ ٹائل شائل لا کے ماشاءاللہ ایہہ کم کمپلیٹ کیتا ہے۔ ایدھر مارو نا، ماشاءاللہ گھمن صاحب صفائی ستھرائی وی کر رہے نیں۔ ویڈیو دے وچ آؤن توں پہلے دن توں ہی ایہہ جھکدے نیں، ہیں۔ آہ ویکھ رہے ہو ماشاءاللہ ہن تے ٹف ٹائل لگ گئی ہے ساری۔ جدن پہلے دن ویڈیو بنائی سی، اودن ایتھے سارا مطلب کچرا مچرا ہی سی۔ ایہہ ساری ٹف ٹائل ماشاءاللہ لا کے سوہنی خوبصورت اور بڑی ریجھ دے نال جیہڑا نا مسجد نوں تیار کیتا جا رہیا۔ آؤ میں تہانوں وکھانا کہ مسجد دے اندر جیہڑے فلٹر لگے نیں، ایہہ تے باہر پوائنٹ ٹوٹیاں لگیاں نیں نا، فلٹر اندر لگے نیں۔ آؤ تہانوں میں وکھانا۔ ایہہ نیں جی اوہ فلٹر جیہڑے کہ مطلب پانی اپر ٹینکیاں نوں سپلائی کردے نیں۔ ویسے بور وی 500 فٹ اے اور پانی اونج وی پین والا 500 فٹ جیہڑا ہے، لیکن اوہدے اتے وی ایہہ فلٹر لائے نیں۔ ذرا قریب کر کے دکھاؤ۔ فلٹر لائے نیں، ایہناں دا پانی جیہڑا وے اپر جیہڑیاں ٹینکیاں نیں دو، بیٹا تھوڑا جیہا پچھے ہو کے تے ٹینکیاں وکھاؤ، ایتھے ہو کے نا، اوہ ٹینکیاں ول مارو۔ ایہہ آؤ دیکھو، اتے دو ٹینکیاں پئیاں نیں۔ اک ٹینکی پہلاں ہی پئی سی مسجد دے اتے، اک نویں ہور لیا کے ایہدے نال رکھی اے تاکہ فلٹر ہویا پانی زیادہ توں زیادہ سیو ہووے۔ اور ایہی پانی جیہڑا وے ایہہ مسجد واسطے وی استعمال ہو جاندا ہے اور ایہی پانی جیہڑا باہر یعنی کہ پوائنٹ چار رکھے گئے نیں، ٹوٹیاں لائیاں گئیاں نیں، فلٹر والا پانی آؤندے جاندے لوک استعمال کرن گے، کھڑن گے، پین گے اور فلٹر لوان والیاں نوں ایہہ دعاواں دین گے اور صدقہ جاریہ اور اللہ پاک دی ذات قبول و منظور فرماوے اور اجر عظیم عطا فرماوے۔